وحده لا شريك له بقدرته وخلقه لا شريك له بأمره وملكه لا شريك له في ذاته وصفاته ثم نشهد أن لا إله إلا الله وحده بقدرة الكمال وحده بعظمة الجلال ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قرآن مقدس کا مطالعہ کرنے نال جیڑی چیز سب تو زیادہ واضح طور پہ سمجھ آندی اور جس چیز نو قرآن پاک دے اندر ہر سورت دے وچ مرکزی طور پہ بیان فرمایا گیا ہے اور جس چیز نو
قرآن پاک دا موضوع قرار دیتا گیا ہے وہ اللہ دی عظمت اور اس اللہ دی بڑھائی ہے۔ اگرچہ قرآن پاک دے اندر بہت سارے مسائل ذکر کیتے گئے، بنیادی طور تے جڑے ضروری مسئلے عقیدے ایمان دے مسئلے ہیں، پھر جڑے دین اسلام دے فرائض ہیں قرآن پاک دے اندر انہاں نوں بیان کیتا گیا ہے۔ لیکن انہاں تمام مسائل دے نال نال جس مسئلے نوں بار بار اللہ نے ذکر فرمایا ہے، بار بار اس مسئلے دی طرف توجہ دلائی ہے، وہ اللہ دی توحید دا مسئلہ ہے تے اللہ دی عظمت دا مسئلہ ہے، کیونکہ سارے دا سارا دین اسلام اللہ دی عظمت اور اللہ دی توحید دے اتے کھلوتا ہے۔ اللہ دی توحید نو کڈ چھوڑو، اللہ دی عظمت نو پاسے تے کر چھوڑو، دین اسلام دے وچ کچھ بھی نہیں باقی۔ جتنیاں عبادتاں ہیں، جتنے احکام ہیں، جتنے عمل ہیں، جتنے نیک عمل ہیں، سارے دے سارے دا دار و مدار اللہ دی ذات، اللہ دی عظمت تے اللہ دی توحید۔ اس واسطے ہر مومن دے دل دے اندر اللہ دی عظمت تے بڑھائی سب تو زیادہ موجود ہونی چاہیے، اور مومن دے دل دے اندر ہر وقت اللہ دی ذات دی طرح توجہ رہنی چاہیے، کیوں جو اللہ سب تو عظیم ہے، سب تو بڑا ہے اور سب تو اعلیٰ ہے، سب تو عرف ہے۔ اللہ دی عظمت بیان کرن دے سلسلے دے اندر جڑے الفاظ اساں استعمال کر سکتے ہیں یا سارے زبان دے اتے جڑے الفاظ جاری ہو سکتے ہیں، بس وہ اسے حد تک ہو سکتے ہیں جو اساں اے آکھاں جو اللہ سب تو بلند ہے، ورنہ اللہ دی شان تے اللہ دی عظمت دا کوئی اندازہ نہیں کیتا جا سکتا۔ انسان دے دل و دماغ تو بھی اللہ دی عظمت تے بڑھائی ماورا تے ما فوق، صرف انسان نہیں، فرشتے بھی رل جاویں، جنات بھی رل جاویں، انسان بھی رل جاویں، سارے مل کے تے اللہ دی عظمت تے بڑھائی بیان کرنا شروع کر دیویں، وقت بھی اللہ دی عظمت تے بڑھائی دا عشر عشیر بھی ادا نہیں ہو سکتا۔ اللہ تعالیٰ قرآن پاک فرماتا ہے قُلْ لَوْ كَانَ الْبَحْرُ مِدَادًا لِكَلِمَاتِ رَبِّي لَنَفِدَ الْبَحْرُ قَبْلَ أَن تَنْفَدَ كَلِمَاتُ رَبِّي وَلَوْ جِئْنَا بِمِثْلِهِ مَدَدًا۔ اے میرے محبوب پیغمبر محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم، تسا میرے بندہ دے سامنے میری عظمت تے میری کبریائی تے میری بڑھائی دا جڑا انداز پیش کرنا ہے وہ اس طریقے نال پیش کرو کہ تسا اللہ دی عظمت نو اگر جاننا چاہتے ہو تو اتنا اندازہ کر گھنو کہ اللہ دی ذات اتنی بلند ہے، اتنی اعلیٰ ہے، اتنی عرفہ ہے کہ اللہ دیاں تعریفاں تے اس دیاں حمداں کرن واسطے فرشتے بھی رل ونجن، جنات بھی رل ونجن، انسان بھی رل ونجن، تے اے تمام دنیا دے دریا تے سمندر تے تمام ندیاں تے نالے تے جتنا پانی ہے روح زمین تے سارے دا سارا اے سیاہی بڑھ ونجے، تے پھر اللہ دیاں تعریفاں تے اللہ دیاں حمداں لکھنیاں شروع کر دیتیاں ونجن، اے دریا تے سمندر سیاہی والے اے سیاہی ختم ہو جاسی، اللہ دیاں تعریفاں ختم نہ ہو سی۔ اے مثال اللہ نے دیتی۔
اپنی عظمت دی، اپنی بڑھائی دی، جو اللہ کتنا بڑا ہے، وہ کتنا عظیم ہے، اس دی کتنی وڈی شان ہے، اس دیا کتنی زیادہ تعریفاں ہیں کہ سمندر تے دریا سیاہی بن ونجن، انسان تے فرشتے تے جن لکھن والے بن جاویں، سمندر دی سیاہی مک ویسی تے ایک ویری نہیں، وَلَوْ جِئْنَا بِمِثْلِهِ مَدَدًا۔ اللہ فرماتا ہے دوبارہ میں پیدا کر دے ہاں تے وقت سیاہی بن جاویں تے وقت انجیار لکھنیاں شروع کر دے انہوں رب دیاں تعریفاں۔ ایک آیت اللہ فرماتا ہے 7 دفعہ اگر انجہار ہوئے، کتنی میری 7 دفعہ سمندر مکن تے وقت اللہ پیدا کر لے وے سمندر وہ سیاہی بن جاوے تے وقت لوگ لکھن لگ ونجن وقت وہ مک جاویں، 7 دفعہ اگر ایسا ہوئے سمندر سیاہی بن دے راویں تے لکھن والے لکھ دے راویں رب دیاں تعریفاں تے اے سمندر سیاہی سمندر والی ختم ہوندی راوے، 7 دفعہ بھی ایسا ہوئے مگر تیرے رب دیاں تعریفاں وقت بھی نہیں ختم ہوندی۔ اے مثال ہے، اتنا بڑا خدا، اس دا علم بھی انجہار بڑا، اس دی قدرت بھی اسی طرح بڑی، اس دی صفتاں بھی انجے بڑیاں، اس دی خالقیت بھی اسی طرح عظیم، اس دی مالکیت بھی، اس دی تمام صفتاں جڑیاں قرآن پاک دے ابتدا دے اندر لکھی ہوندیاں 99 اللہ دے نام جڑے ہیں لکھے ہوندے 99 او نا صفاتی نا او سارے انجے عظیم اللہ دیاں صفتاں جویں اللہ دی ذات خود عظیم۔ اللہ فرماتا ہے ما تسقط من ورقۃ الا یعلمها ولا حبۃ فی ظلمات الارض ولا رطب ولا یابس الا فی کتاب مبین۔ ما تسقط من ورقۃ، اللہ دا علم کتنا وسیع، اللہ پاک فرماتا ہے جتنے روئے زمین دے اتے درخت ہیں تے انہاں درختاں دے اتے جتنے پتے ہیں، کوئی پتا جلے زمین تے ڈھاندا ہے وہ اللہ دے علم دے اندر ہوندا ہے، کوئی پتا درخت دا اللہ دے علم تو باہر نہیں۔ ولا حبۃ فی ظلمات الارض ولا رطب ولا یابس الا فی کتاب مبین۔ تے زمین دیاں اندھیراں دے اندر، زمین دیاں تاریکیاں دے اندر کوئی حبہ، کوئی ذرہ، کوئی دانہ، کوئی تنکا موجود ہے۔ اللہ فرماتا ہے اس زمین دیاں تاریکیاں دے اندر پائے ہوئے اس ذرے تے حبے تے دانے نو بھی اللہ ویتا تے جاندا پیا ہے۔ ولا رطب ولا یابس الا فی کتاب مبین۔ دنیا تے کائنات دی کوئی تری تے کوئی خشکی ایسی نہیں جڑی لوح محفوظ وچ لکھی ہوئی نہ ہوئے۔ اللہ دے علم والی کتاب لوح محفوظ، لا رطب ولا یابس الا فی کتاب مبین۔ سبحان اللہ۔ اس واسطے میاں اللہ دی ذات بڑی عظیم ذات ہے، بہت بلند ذات ہے، بڑی اعلیٰ تے پاک تے عرفہ تے مبرہ ذات ہے۔ تے پھر اللہ دی جڑی تعریف کیتی جاندی ہے، اللہ دا ذکر جڑا کیتا جاندا ہے، اللہ دے ذکر دے کلمے تے اللہ دی تعریف دے کلمے تے اللہ دی تسبیح دے کلمے او بھی انجے اعلیٰ تے بلند ہیں جویں اللہ دی ذات بلند ہے، جویں اللہ دی ذات پاک ہے، اللہ دی تعریف دے کلمات بھی پاک ہیں، جویں اللہ دی ذات بلند ہے اللہ دی تعریف دے کلمے بھی بلند ہیں، جویں اللہ دی ذات بے مثل تے بے مثال ہے انجے اللہ دی تعریف دے کلمات تے اللہ دے ذکر دے کلمات بھی بے مثل بے مثال ہیں۔ اللہ دی تعریف دے کلمہ دے شان نال کوئی نہیں مل سکتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ جڑا مختصر کلمہ ہے نا لا الہ الا اللہ، مختصر جہا کلمہ، کوئی دیر نہیں لگنی،
کوئی مشقت نہیں، لا الہ الا اللہ، اور اتنا سوکھا کلمہ ہے، اتنے سوکھے تے آسان حروف اللہ نے اس کلمے دے وچ رکھے ہیں، جو بچہ بھی جڑا زبان پٹیندا پیا ہے، بولدا پیا ہے، وہ بھی آکھ سکدا ہے لا الہ الا اللہ۔ سوکھے کلمے منہ ملاونا بھی نہیں پوندا، صرف زبان نو تھوڑی اتنی حرکت نہیں ہونی پوندی، لا الہ الا اللہ۔ اتنے سوکھے کلمے، اتنے آسان کلمے، اتنے مختصر کلمے، مگر ہن جو رب دی تعریف دے کلمے، ہن جو رب دی عظمت تے بڑھائی والے کلمے، رب دی وحدت اور رب دی توحید دے کلمے، نبی سونے نے فرمایا 14 طبق دی کائنات، زمین تے آسمان ایک پلڑے وچ رکھ دتے جاویں تے اے لا الہ الا اللہ والا کلمہ ترازو دے ایک پلڑے وچ رکھ دیتا وائے، 14 طبق دی کائنات ہلکی ہو جاسی تے اللہ دی اے توحید والا کلمہ اے وزنی ہو جاسی۔ جویں اس دی ذات بلند تے اعلی ہے، اس دی تعریف والے کلمے بھی بلند تے اعلی ہے۔ پھر تیجے نمبر تے جویں کلمے اللہ دے بلند انجے ہار کلمے بولن والا انسان بھی اللہ دے کاغذاں وچ بلند، جس دی زبان چوں رب دی تعریف دے کلمے بلند ہوندے نے، جس دے دل دے اندر اللہ دا ذکر جاری تے قائم ہوندا ہے، جس دی زبان تے رب دا ذکر چلدا ہے، جس دے وجود تے اللہ دے حکام جاری ہوندے نے، او مومن انسان، مومن دی شان بھی ساری کائنات تو بلند ہے۔ کیوں؟ ہے تا انسان، ہے تا اللہ دی مخلوق، ہے تا رب دا مملوک، ہے تا رب دا غلام، ہے تا اللہ دا مملوک تے مخلوق ہے جویں باقی مخلوق ہے، مگر اللہ نے انسان نو شرف اسے واسطے دیتا ہے، اشرف المخلوقات اسے واسطے بنایا ہے جو انسان دی زبان تے رب دی تعریف دے کلمے جاری۔ اللہ اللہ، اس واسطے مومن دی بڑی شان ہے، کیونکہ جو مومن دے دل چ رب دی ذات وستی ہے، مومن دی زبان تے رب دی تعریف دے کلمے چل دے ہیں تے مومن دے وجود تے رب دے احکام نافذ ہوندے۔ مومن اپنے ہاتھ پیر نال، اپنے وجود نال، اپنے اعضاء نال اللہ دے حکماں دی تعمیل کردا ہے، اللہ دے حکماں دی اطاعت کردا ہے، رب دے حکماں دی فرمانبرداری کردا ہے، اللہ دے سامنے حاضری کردا ہے اپنے وجود تے اپنے اعضاء دے نال۔ اس واسطے مومن دا سارا وجود او انجے ہار اعلیٰ تے بلند ہے جویں اللہ دا ذکر بلند ہے تے پھر اس تو پہلے اللہ دی ذات بلند ہے۔ اس واسطے اللہ نے قرآن پاک دے اندر جگہ جگہ مومن دا ذکر کیتا، مومن دی تعریف کیتی ہے جانے، اے نا ہی بڑا سونا ہے۔ اس او انسان جس دی زبان تے اللہ دا ذکر ہے، جس دے دل وچ اللہ دی ذات ہے، جس دے وجود تے اللہ دے حکم ہیں، اس انسان دا نام اللہ نے کی رکھا ہے قرآن وچ؟ مومن۔ کہ نام رکھا ہے؟ مومن، امن والا۔ مومن دا معنی کی؟ امن والا۔ اس دے کئی معنی علماء مفسرین نے، تے جڑا واضح معنی ہی ہوئے کہ جڑا مومن بن گیا ہے، امن والا ہے، یعنی جس نے اللہ دی ذات نو من گتا ہے، اللہ دی توحید نو من لیا ہے، اللہ دی صفتاں نو من لیا ہے، اللہ دی عظمت نو من گتا ہے، اللہ پاک نے ہر قسم دی تکلیف تے خوف تے خطرے کو اس نو معمون تے محفوظ کر دیتا ہے۔ وہ امن والا ہو گیا، اللہ دے عذاب کو بھی امن والا ہو گیا، اللہ دی ناراضگی تو امن والا ہو گیا، تے تمام تکلیفاں تے خوف تے غم کو بھی امن والا ہو گیا۔ باقی بھی مومن امن والا تے مومن دی تعریف اللہ نے قرآن کی دی، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا۔ اللہ کریم فرمایا ہے قابل تعریف ہیں او ایمان والے
جنہ دا ذکر اللہ پاک قرآن پاک دے اندر پیا کریندا ہے تے ذکر کیوں پیا کریندا ہے؟ اللہ کریم مومناں نو شاباش پیا دیندا ہے، اللہ پاک مومناں دی تعریف پیا کریندا ہے، ذکر خیر کر رہے ہیں۔ اللہ فرماندا ہے کیا کہنے انہاں ایمان والاں دے، اذا ذکر اللہ وجلت قلوبہم، کہ جلے انہاں دیاں زباناں ہوتے اللہ دا ذکر جاری ہوندا ہے، انہاں دی زبان ہوتے اللہ دا ذکر جاری ہوندا ہے، تے صرف زبان تے نہیں بلکہ اس ذکر دا اثر انہاں دے دل دماغ دے اوتے بھی ہوندا ہے۔ وجلت قلوبہم، جلے اللہ دا ذکر ہوئے، اللہ دی عظمت ہوئے، اللہ دی بڑائی ہوئے، اللہ دی شان بیان ہوئے، وجلت قلوبہم، انہاں دے دل لرز جاندے تے انہاں دے وجود کمبنا شروع کر دیندے، انہاں دے وجود دے اتے کپ کپی تاری ہو جاندی ہے، تے انہاں دے دلاں دے اندر خشیت آ جاندی ہے، اللہ دا ڈر تے خوف انہاں دے دل دماغ تے چھا جاندا ہے، اللہ دی عظمت تے بڑائی اتنی انہاں دے دل و دماغ دے تے آندی ہے کہ انہاں دے وجود تے کپ کپی تاری ہو جاندی ہے تے اکھاں وچوں آنسو جاری ہو جاندے۔ وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ زَادَتْهُمْ ایمانا، تے جلے اللہ دے قرآن دی آیتاں انہاں دے سامنے پڑھیاں جاویں انہاں دے ایمان ود جاویں۔ کیوں؟ جو قرآن سارا ہے اللہ دا ذکر، قرآن پاک کیا ہے؟ اللہ دا ذکر ہے۔ اس واسطے جویں اللہ نے اس نو قرآن قرار دیتا ہے اسی طرح قرآن نو اللہ نے ذکر بھی قرار دیتا ہے۔ اللہ فرماتا ہے قرآن اس دے وچ میرے احکام ہیں، اس قرآن پاک دے اندر لوگاں دی ہدایت ہے، لوگاں دے واسطے اصول تے قانون تے ضابطے بیان کیتے گئے، اے سارے دا سارا قرآن، چاہے احکام ہوویں، چاہے مسئلے مسائل ہوویں، چاہے طلاق دے مسئلے ہوویں، عدت دے مسئلے ہوویں، نکاح دے مسئلے ہوویں، چاہے نماز روزے دے مسئلے ہوویں، حج زکات دے مسائل ہوویں، سارے دا سارا قرآن میں اللہ دا ذکر ہے۔ کیوں؟ جو نماز بھی ہے تو کہندی عبادت ہے، روزہ ہے تو کہندی عبادت ہے، حج ہے تو کہندی عبادت ہے، نکاح طلاق دے مسئلے یہ تو کہندے احکام ہیں، اللہ دے احکام ہیں۔ اللہ نے اپنے بندہ نو یہ تعلیم فرمایا، اللہ نے اپنے بندہ نو یہ ہدایت دیتی ہے۔ اس واسطے جنہ جنہ چیزاں دی نسبت رب دی طرف ہو گئی ہے اللہ نے انہاں نو قرآن پاک دے اندر ذکر کر دیتا ہے۔ اے سارے دا سارا قرآن الحمد چاہ کے والناس تائیں جیڑا بندہ پڑھدا جاوے اس دے اعمال نامے چ اللہ دا ذکر لکھیدا جا۔ اذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا، تے قرآن پاک دی ایسی برکت ہے، قرآن دا ایسا فیض ہے، قرآن دی ایسی رحمت ہے، قرآن دی ایسی تاثیر ہے، قرآن دا ایسا اعجاز ہے، قرآن دی ایسی بڑھائی ہے جو جڑا قرآن پاک پڑھدا جاندا ہے، تلاوت کردا جاندا ہے، شرط ہے کہ اس دا ایمان ہوئے اللہ دے قرآن دے اتے اور دل دے وچ اللہ دے قرآن دی عظمت ہوئے۔ اللہ فرماندا ہے جلے قرآن دیاں آیتاں پڑھدے جاندے ایمان انہاں دا ترقی کردا جاندا، زادتہم ایمان، ایمان بڑھدا جاندا ہے۔ سبحان اللہ۔ تے ایمان بڑھدا اسے دا ہے جس نو قرآن دا ترجمہ آندا ہوئے، جس نو قرآن دا ترجمہ نہیں آندا اس نو ثواب ڈہیدا ہے مگر ایمان نہیں وددا۔ کیوں؟ جو ایمان وددا ہے یقین نال، تے یقین پیدا ہوندا ہے سمجھن نال۔ جڑی چیز دی سمجھ ہی نہ ہوے یقین کیویں پیدا ہو سی؟ یقین تاں سی جو پہلے سمجھے تے غور کرے جو اللہ پاک کیڑی مثال لیتی ہے، اللہ پاک نے کیا ذکر کیتا ہے اپنی عظمت تے بڑھائی دا، اللہ پاک نے کیسی ہدایت نازل فرمائی ہے۔ جلے قرآن پاک دی سمجھ آسی، قرآن دا معنی مفہوم تے مطلب سمجھے سی، اس دے دل یقین پکدا ویسی، ایمان وددا ویسی۔ قرآن نو سمجھنا ضروری ہے۔ اساں کیوں قرآن دے فیض کو محروم ہاں؟ قرآن پاک جیسی کتاب سارے گھراں وچ موجود ہے لیکن سارے گھر رب دی رحمت تو خالی، اللہ دے فیض تے برکتاں کو خالی، قرآن پاک موجود۔
یہ تو سانو پتہ ہے جو قرآن پاک دی لکھی ہوئی آیت طویل بنا کے جو گلے تے وچ لٹکا دیتا تو بیماریاں ساریاں دور ہو جاسے، سر تے بدھا چاہ تو سر دی پیڑ بھی ختم ہو جاسی، اس چیز دا سانو پتہ ہے، مگر یہ سانو یقین نہیں پہ آندا جو جس گھر دے اندر قرآن دا نفاذ ہو ونجے، قرآن دے حکماں دا، قرآن دی تعلیم جس گھر دے اندر تے گھر دے افراد دے وجود دے اندر قرآن دی تعلیم آ جاوے تو انہاں افراد دے وچ کتنی برکت آسی، اس گھر بار دے وچ کتنی برکت آسی۔ دوستو یہ قرآن پاک نال تعلق پیدا کرنے نال ساریاں چیزاں سمجھ آدیاں۔ بہرحال اللہ پاک نے ایمان والا دا ذکر کیتا ہے جگہ جگہ قرآن پاک دے اندر، فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا۔ جڑے لوگ قرآن دی آیتاں پڑھ دین تے قرآن دے اندر غور و فکر کر دین، انہاں دے ایمان ترقی کر جان دین، انہاں دے ایمان ود جان دین تے زیادہ ہو جان دین، تے جلے ایمان ود جاوے نتیجہ کے نکلدا ہے والا ربہم یتوکلون، وت انہاں دا یقین تے اعتماد تے بھروسہ اپنے رب دے اوتے پکا ہو جاندا ہے۔ والا ربہم یتوکلون، اپنے رب دے اتے بھروسہ کریں دین، اپنے رب دے اتے بدھی چھٹی سڑک دیں دین، اپنے رب دے اتے انہوں نے اعتماد آویندا ہے تے ادھر میاں خیراں بھی اللہ دی طرفوں آونیاں، شر بھی اللہ دی طرفوں آونے، بیماریاں بھی رب دی طرفوں آونیاں، صحتاں بھی اللہ دی طرفوں آونیاں، کامیابیاں بھی اللہ دی طرفوں آونیاں، ناکامیاں بھی اللہ دی طرفوں آونیاں، نفع بھی اللہ دی طرفوں آونے، نقصان بھی اللہ دی طرفوں، سب کچھ رب دی طرفوں آونا ہے۔ اساں تا اپنے رب دے اتے توکل تے بھروسہ تے یقین کیتی بیٹھے ہاں، جو کچھ بھی ہونا ہے ساڈے رب دی طرفوں ہونا ہے۔ تے جڑے رب تے بھروسہ چا کرن وہ تو رب دے حکماں نوں کنڈ پیچھے نہیں سٹ سکدے، جنہاں دا یقین ہوے خیر بھی اللہ دی طرفوں آندی ہے، شر بھی اللہ دی طرفوں آندا ہے، کاروبار دے اندر نفع تے کامیابیاں بھی اللہ دیندا ہے، اولاد بھی اللہ دیندا ہے، دھیاں تے پتر بھی اللہ دیندا ہے، نفع نقصان بھی اللہ دیندا ہے، رزق ودھاون تے گھٹاون والا بھی اللہ پاک ہے۔ جہاں سارا یقین اللہ اتے پک ونجے وہ اللہ دے حکماں نوں چھوڑ سکدے، وہ حلال تے حرام دی تمیز کیتے بغیر وہ زندگی گزار سکدے؟ نہ قطع نہیں ہو سکدا۔ جنہاں نوں رب دے اتے اتنا یقین آندا ہے جو آدن خیر دا مالک بھی اللہ، شر دا مالک بھی اللہ، کامیابی دیون والا بھی اللہ، ناکامی دیون والا بھی اللہ، عزت دیون والا بھی اللہ، ذلت دیون والا بھی اللہ، صحت بیماریاں دیون والا بھی اللہ، جہاں اللہ دی طرف رجوع ہو جاوے، رب دی طرف جڑا میلان کر جاوے، رب دی طرف جنہاں دی رغبت ہو جاوے، رب دی طرف جنہاں دا جھکاؤ ہو جاوے، اور رب دے حکماں نوں ٹال نہیں سکدے، اور رب دی عبادتاں نوں چھوڑ نہیں سکدے، اور رب دے ذکر کلو انہاں دے دل خالی نہیں ہو سکدے، او حلال تے حرام دی تمیز کیتے بغیر نہیں رہ سکدے۔ او آدن کہ جس چیز نوں رب نے حرام کیتا ہے اساں حرام سمجھنا ہے، جس نوں حلال کیتا ہے اساں حلال سمجھنا ہے۔ یہ کیویں ہو سکدا؟ جو انہاں دا ایمان بھی ود چکا ہوئے، اللہ تے بھروسہ بھی کامل ہو چکا ہوئے، تے ود بھی اپنی مرضی کریں، نہ یہ نہیں ہو سکتا۔ اس واسطے اللہ پاک فرماندا ہے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، تے اگلی آیت فرمایا الَّذِينَ يُقِيمُونَ الصَّلَاةَ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ او اللہ دا ذکر کرن والے، اللہ دے اتے توکل تے بھروسہ کرن والے، او نماز بھی قائم کریں دین، زکوٰۃ بھی ادا کریں دین، تے اللہ دے دتے ہوئے مال وچوں خرچ بھی کریں دین۔ اے ایمان والا دا ذکر ہوندا پیا۔ اللہ کریم ایمان والا دی تعریف کر رہے ہیں قرآن پاک دے اندر۔ دوسری جگہ تے اللہ کریم فرماندا ہے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یامرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ۔ اللہ پاک فرماندا ایمان والے مردوں تے یا ایمان والیاں عورتوں بعضهم اولیاء
بعد وہ ایک دوسرے دے مددگار ہوندے، ایک دوسرے دے یار ہوندے تے ایک دوسرے دے ہمدرد تے خیر خواہ تے دوست ہوندے۔ والمومنون والمومنات بعضهم اولیاء بعض، او مومن مردوں میں تے یا عورتوں میں ایک دوسرے نال انہاں دے تعلقات بڑے اچھے تے بڑے محبت والے ہوندے، ایک دوسرے نال ہمدردی تے خیر خواہی کریندے، یامرون بالمعروف وینہون عن المنکر، تے ایک دوسرے نال ہمدردی تے خیر خواہی دا تقاضا ہے جو نیکی دا حکم کریں تے گناہ دے کماں کولوں ایک دوسرے نو روکیں دے رہے۔ اصل ہمدردی تو ہے ہوئی، اساں اپنی اولاد دی ہمدردی کریں دے ہاں، بھائی اس نے اچھی تعلیم لیواں، ایم اے کراں، او اچھی تعلیم، اچھیاں ڈگریاں تے وقت اچھی ملازمت اس نے مل جائے، اچھا کاروبار، اے ہمدردیاں ہیں۔ مگر اے ہمدردی کائی نہیں جو اگر ساڈا بیٹا غلط کم کرے تو اس نے آکھا نا بھائی جی اگر میں نو اپنا پیو سمجھیندا ہے تو اے کم کدی نہیں کرنا، میرے نال جی تعلق رکھنا ہی، میں نو اپنا باپ سمجھنا ہی تو اے حرام کم ہے، شریعت دے خلاف کم ہے، اے دین اسلام دی مخالفت والا کم ہے، اس چیز دی میں تینو کدی اجازت نہیں دیونی۔ نیکی دا حکم کریں، نماز پڑھن دا حکم کریں، اچھے کماں دا حکم دیون اپنی اولاد نو، اپنے بھراواں نو، اپنے رشتہ داراں نو، اپنے تعلق والا نو۔ اللہ فرماندا ہے اصل ایمان والا دی دوستی ایک دوسرے نال ایہ ہے، یامرون بالمعروف وینہون عن المنکر۔ دوسری جگہ تے فرمایا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ تتجافا جنوبہم عن المضاجع، اللہ پاک فرماتا ایمان والے ہوئے جنہاں دے رات نو پاسے بستراں کولوں جدا راندے، کچھ رات ایسا او آرام کریں دین تے پچھلی رات دے اندر جاگ کے اللہ نو یاد کر دین۔ تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا، اللہ دیاں پکاراں کریں دین تے اپنے گناہ دی معافی منگ دین تے اللہ دے سامنے تے رکوع تے سجدے کریں۔ یدعون ربہم خوفا وطمعا، خوف دی حالت دے اندر تے رحمت دی امید دی حالت دے اندر اللہ دیاں پکارا کریں دین، اللہ دی عبادت دے اندر رات گزار دیں دین۔ ایک اور جگہ تے اللہ نے فرمایا عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبہم الجاہلون قالوا سلاما والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ اللہ فرماتا ہے جڑے رحمان دے بندے ہوندے نے، عباد الرحمن، رحمان دے بندے، اللہ دے پیارے محبوب بندے، رحمان دے بندے، عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا، جڑے زمین تے چل دے بھی ہن تا عاجزی نال چل دے، تکبر نال نہیں چل دے، انہاں دے دل وچ فخر نہیں ہوندا، غرور نہیں ہوندا، تکبر نہیں ہوندا، انہاں نوں پتہ ہوندا ہے جو اساں مسافر لوگ ہاں، ساری کوئی شے اپنی نہیں، غریب مسکین ہاں، بھاویں مال جتنا بھی پیا ہوئے وقت بھی اپنے آپ نو غریب تے مسکین سمجھیں دن، اپنے آپ نو عاجز سمجھیں دن۔ یمشونا علی الارض ہونا، عاجزی نال چل دین۔ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، تے لڑائیاں تے جھگڑیاں کولوں تے دنیا دے اندر ایک دوسرے اندر آپس دے اندر تنازعات کولوں دور راندین تے کسے نال جے اگر کوئی گل بات ہو بھی ونجے ایسی سخت طریقے نال تو اللہ فرماتا ہے اذا خاطبہم الجاہلون قالوا سلاما، یہ جاہلاں نال انہاں نوں واسطہ پے ونجے تا کہہ دین سلاما، تیرے اتے سلامتی ہوے اللہ دی، میں تیرے نال جھگڑا نہیں کرنا۔ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، دل انہاں دا اسی طرح گزردا ہے
آجزی دی حالت نال ہمدردی کریں دے ہویاں اخلاق نال پیش آندے ہویاں لڑائیاں کولوں جھگڑیاں کولوں بےہودہ کماں کولوں دور رہندے ہویاں دن گزردا ہے تے جلے رات آندی والذین یبیتون لربہم سجدا وقیاما تے انہاں دی رات اللہ دے سجدیاں دے اندر تے اللہ دے رکوعاں دے اندر گزر جاندی والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما عبادت بھی کر رہے ہوندے سجدے بھی کر رہے ہوندے رکوع بھی کر رہے ہوندے حمداں بھی کر رہے ہوندے تے نال نال اللہ کولوں معافیاں بھی منگدے پئے ہوندے وقت بھی اللہ دا ڈر اتنا ہوندا ہے دل وچ وقت بھی اللہ دی عظمت تے جلال دل وچ اتنا ہوندا ہے ربنا اصرف عنا عذاب جہنم اے پروردگار ساڈے کولو جہنم دا عذاب پھیر لے سانو جہنم دے عذاب کولو بچا لے اللہ دے عذاب کولو معافیاں منگ دین اپنے گناہ دی توبہ کر رہے ہوندے تے رکوعاں تے سجداں دے اندر انہاں دی رات گزر جاندی اور اس پورے صفحے دے اندر اللہ نے ایمان والا دیاں صفتاں بیان کی ایمان والا دی تعریف فرمائی پھر آخر دے وچ نتیجہ بھی اللہ کٹدا ہے اللہ فرماندا ہے اے صفتاں والے لوگ انہاں اوصاف والے لوگ انہاں دا انجام کہ ہے انہاں دا انجام کامیابی ہے تے انہاں دا آخر دے وچ داخلہ تے مقام تے ٹھکانہ جنت ہے اس واسطے یہ مومن دا شان اللہ نے مومن دی جڑی تعریف فرمائی اس حوالے نال کیتی ہے جو اللہ دے ذکر دے وچ اس دی زندگی گزر دی ہے قرآن دی تلاوت دے اندر اس دی ذکر زندگی گزر دی ہے تے اللہ دے حکماں دی تعمیل کر دے ہیں اس دی زندگی گزر جاندی ہے کہ خیال ہے تھوڑا مومن بنن دی کوشش کرے سو یا نہیں اساں اے تا دھڑلے نال آ دیں میں موحد ہاں میں شاتی ہاں کوئی آدھا ہے میں فلاں میرا فلاں جماعت نال تعلق میں سنی ہاں میں وہابی ہاں آدھن لیکن اے بھی تاکھو میں سچا تے پکا مومن لیکن مومن آکھ دے ہاں کچھ لگدا ہے جلے اپنے گریبان جھاتی مار کے ویک سی نا جو جڑا لفظ میں بول دا پیا جو میں مومن ہاں واقعتاً میں مومن ہاں یا نہیں جڑیاں مومن دیاں صفتاں اللہ نے قرآن چ دسیاں جڑی تعریف بیان کیتی ہے کیا میں اس تے پورا اتردا پہ ہاں یا نہیں تے اگر پورا اترے تو پھر سمجھو اے اللہ دا محبوب تے پیارا بندہ ہے انہاں دے بارے اللہ نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون تے انہاں لوگاں دے بارے فرمایا نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ایسے لوگ انہاں دے اللہ فرماتا ہے اساں دوست ہاں دنیا دے اندر بھی تے آخرت دے اندر نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ تے جنہاں دا اللہ دوست ہو جائے انہاں کوئی فکر تے غم ہو سکتا ہے انہوں نے بارے فرمایا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ جنہ دی دوستی میں اللہ پاک نال پکی ہو گئی تے جنہ زندگی میں اللہ دے حکم دے مطابق گزاری تے جڑے میرے ذکر دے اندر پوری زندگی مصروف تے مشغول رہے او میرے ولی تے میرے دوست انہوں نے بارے فرمایا وَلَكُمْ فِيهَا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون جلے آسن نہ میرے دربار دے اندر قیامت والے دن میں اللہ پاک فرمائے سام جاؤ فرشتے ہو انہوں جنت دے اندر لے جاؤ تے جنت کیسا مقام تے کیسا ٹھکانہ میں نواستے تیار کیتا ہے جنت دے اندر ہر او چیز تیار کیتی ہے جڑی چیز انہوں دی خواہش ہو سی جڑی چیز چاہ سے وہ جنت دے اندر چیز مل جا سی یہ مومن دی تعریف جو مومن آدمی اللہ دے حکمہ دی تعمیل تے اللہ دی عبادت تے اللہ دے ذکر دے وچ زندگی گزار دے تے ہن جڑا مہینہ آیا ہے
یہ تو ہے بڑیاں رحمتاں تے برکتاں دا مہینہ، یہ تو اللہ نے پورے سال دی پوری زندگی دا ذکر کیتا ہے مو تے جڑن اے مہینہ آ ونجے رحمت تے برکت والا، تو پھر مومن دا ذکر ودھنا چاہیے یا گھٹنا چاہیے؟ عبادت ودھنی چاہیے یا نہیں؟ اللہ نال تعلق ودھنا چاہیے یا نہیں؟ اس رمضان دے مہینے جس دے بارے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جلے اے رمضان دا مہینہ آندا ہے اللہ دی طرفوں اجر تے ثواب نیکیاں دا 70 گنا ودھا دیتا ہے، 70 گنا ودھا دیتا جاندا ہے۔ تے پھر نبی پاک نے فرمایا جویں رمضان دا مہینہ داخل ہوندا ہے اللہ پاک جنت نو ٹھہا دیندا ہے، جنت نو خوبصورت بنا دیتا جاندا ہے۔ پہلے بھی جنت خوبصورت ہے، کمی وقت پہلے بھی کائی نہیں، مگر ہور اس دی آرائش تے تزئین کیتی جاندی ہے۔ اے اشارہ ہوندا ہے ایمان والا نو جو اے جنت تہاڈا ٹھکانہ ہے، ویلے نے اللہ دے ذکر تے عبادت زور لاؤ، اے جنت میں تہاڈے واسطے پیا بنانا، تھوڑے واسطے خوبصورت تیار ہو رہی ہے۔ تے پھر جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے اس مہینے دے اندر۔ اے اشارہ ہوندا ہے ایمان والا نو جو نیکیاں تے زور لاؤ تے گناہ کولو اپنے آپ نو بچا کے رکھو، جو اللہ پاک اے مہینہ تہاڈی زندگی دے اندر لے آندا ہے۔ یہ مہینہ ایسی خیر تے برکت والا ہے جو انسان نو جہنم دے عذاب کولو بچا گھندا ہے تے جنت دا مستحق بنا دے۔ تے اے ایمان والا واسطے اللہ دیاں کتنی رحمتاں تے برکتاں ہیں اس مہینے دے اندر، جو نبی سونے نے فرمایا اللہ شیطاناں نو قید کر دیندا تاکہ میرے بندہ نو اے گمراہ نہ کریں، زیادہ انہاں نو پریشان نہ کریں۔ چھوٹے چھوٹے شیطان تو مت بھی ہیں لیکن بڑے بڑے سرکش شیطان انہاں نو قید کر دیتا جاندا ہے، لیکن سارے تو یہ چھوٹے شیطان ہی بہت سانو تو یہ نہیں سر پٹن پہ دیں، ہاں جی چھوٹے شیطان انہاں دا غلبہ سارے ہوتے۔ ماہ رمضان آسی تے کیوں سی جناب اللہ ہوٹلاں دے آزاد تمبو لگ گئے، یہ ایک بہانہ ہے، اللہ دے دا پہ یا کوئی نہ دے دا پہ، تمبو چ وڑ کے کھا دیں تو خدا نہیں دے دا۔ روزے دا تا مقصد ہی یہ ہے جو تیرا یقین پکا ہو ونجے جو اللہ ہر جہاں تے دے دا، تو بھویں زمین دے تلویں طبق تے پہنچ ونج اتھے بھی اللہ دی نظر کو تو چھپ نہیں سکتا۔ کملا روزے دا ایو سبق یا ایو فلسفہ پکا گن، یہ اپنے دل دے اندر ایہ حکمت اور ایو نکتہ بٹھا گن روزے والا، جو روزے دا فلسفہ تے روزے دی حکمت ہے جو مومن دے دل یقین پکا ہو ونجے جو میں جتھے بھی ہواں اللہ میرے نال ہے تے اللہ مینوں ویدھا پہ۔ روزہ تا ہی بندہ مکمل کر سکتا ہے، یہ اگر انہیں لوگاں دے سامنے روزہ رکھنا ہے تو گھر دے کمرے بوا چڑے ہوئے تے اندر وڑ کے کھا کے تے باہر منہ تے ہاتھ مار کے آکھے مینوں روزہ ہے۔ لوگاں دا تو منہ بند کر گئے سی، لوگ تو آکسن جو روزہ ہے اس نو بیچارے نو بڑا منہ سکائی ودا ہے روزے والا، مگر اندر کھا کے آندا پہ تے اللہ نو سارا پتہ ہے۔ دوستو اللہ کو معافی منگن دا مہینہ ہے، اپنے گناہ نو بخشواؤ، جتنا ہو سکے عبادت تے نیکی دے اندر زور لاؤ تاکہ یہ برکت والا مہینہ سارا اللہ دے ذکر تے نیکیاں وچ گزر جاوے تے جہدیاں نیکیاں ماہ رمضان دیاں قبول ہو گئیاں تے او واقعتاً اس دے گناہ بخشوی گئے، تو انشاءاللہ ماہ رمضان گزرن تو بعد بھی وہ انجے راہ سی جے روزہ دے وچ اصل مومن نو ہونا ہی چاہیے۔ ہوں ماہ رمضان آتا ہے مسیتاں بھری ویندیاں، جلے ماہ رمضان گزریا مسیتاں وقت خالی وقت مسیتاں انتظار کر رہی ہوندیاں جو کدڑ ماہ رمضان آسی جو وقت سارے اندر لوگ آسن نمازاں پڑھ سن تے ذکر ہو سن تے قرآن دیاں تلاوتاں ہو سن۔ اللہ دیاں مسجداں نو ترساؤ نہیں جویں ماہ رمضان وچ اللہ دے قرآن دیاں تلاوتاں تے ذکر ہوندے ہیں، ماہ رمضان تو بعد بھی انہی حال چلنے چاہیے۔ اللہ عمل دی توفیق دے مال ہے۔ فَيَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُونَ بِشِرْكِهِمْ
وتعالى تدلك أخبار الغيب وأحيان